عادل ڈگرا۔ 47 منٹ ہو گئے۔ عادل ڈگرا اس ویلے استاد کہندے نیں، استاد نوید منڈ ہال آف ساؤتھ افریقہ۔ کیا بات ہے بھائی، عادل ڈگرا ہال آف سپے۔ اگے چار سٹاپر ایس کرام سپاں والا۔ ساڈے 10 پوائنٹ تے آ۔ عمیر گجر تھانے دا ٹکر ہو گیا اس ویلے فہد گل دے نال۔ اس ویلے فہد گل، تاڑی مار دے اک واری یار، زوردار تاڑیاں، واہ جی واہ۔ کیا بات ہے، نمبر ہو گیا فہد گل دا، ویری گڈ، بہت اچھے۔ کبڈی فیر پائے گا احد امرے والا۔ احد امرے والا اس لگے مانی مہر وی کھڑا ہے، بگو والی دھرتی۔ ٹکر ہو گیا سی مانی مہر دے نال۔ امن مہر صاحب توجہ کرنی اے، مانی مہر نے پہلا سٹاپ کیتا منڈے دا، ویری گڈ، بہت ودھیا۔ کبڈی فیر پائے گا گل بدین خان، عیسیٰ خان پٹھان صاحب توجہ۔ گل بدین خان اس وقت قدم دے وچ، اگے کرام سپاں والا، فہد گل، عمیر گجر تھانے دار، تگڑی جاپ لینے اس ویلے۔ گل بدین خان سپاں والا، اکرام سپاں والا، استاد امان اللہ بٹ the مان منڈا اس ویلے اک نمبر حاصل کیتا اس ویلے گل بدین خان نے، ویری گڈ۔ چوہدری اکبر گجر صاحب، بہت شکریہ، خوش آمدید آکھنے، مہربانی۔ کبڈی پائے گا رحمان گھوڑا، استاد کہندے سید عبید اللہ شاہ۔ لما رہ گیا۔ مانی مہر دے نال۔ وچ وڑ، استاد احمد مہر، آفیسر پنجاب پولیس۔ وچ نہیں وڑنا۔ رحمان گھوڑا، شاباش، بہت اچھے۔ کبڈی فیر پائے گا عادل ددرا سے کھیڈ میدان دے وچ۔ عادل ددرا، اگے چار جاپھی کرام سپاں والا، فہد گل، عمیر گجر تھانے دار، تگڑی جاپ لینے اس ویلے گجر کبڈی کلب سیکر والی۔ اوہنے سائیڈاں والے کھلو گئے۔ شاباش سونے، شاباش۔ ٹھیک ہے۔ نمبر ہو گیا عادل ددرا دا، ویری گڈ، بہت اچھے۔ کبڈی فیر پائے گا شہری جٹ ایسے بلڑ دی سرزمین۔ استاد کہندے نیں امان اللہ بٹ، ہال آف یونان۔ شاباش، شاباش، شہری بچے۔ ٹکر ہو سی ایسے محمد مراد نال، لیکن شہری جٹ، بہت اچھے۔ کبڈی فیر پائے گا گل بدین خان۔ ادھروں کھلون دے، کوڈی کر آپ۔ عیسیٰ خان پٹھان جی توجہ۔ گل بدین خان دی کبڈی اس ویلے۔ ٹکر ہو گئی کرام سپاں والے دے نال۔ گل بدین خان، شاباش، ویری گڈ۔ بھائی داؤد اعجاز صاحب، تہاڈا بہت شکریہ، مہربانی۔ شاباش بچیا۔ افراسیاب ڈیلو صاحب، بہت شکریہ۔ آصف نعمت صاحب، بہت شکریہ۔ عمران مہر صاحب، بہت شکریہ۔ لو جی، رحمان گھوڑا، رانے والی۔ شاباش، ویری گڈ۔ نمبر حاصل کیتا اس ویلے رحمان گھوڑے نے، ویری گڈ۔ مٹھا نہ ہو، مٹھا نہ ہو۔ کبڈی فیر پائے گا عادل ددرا۔ استاد کہندے استاد نوید، ہال آف ساؤتھ افریقہ۔ بھائی عادل ددرا صاحب، ہال آف سپین۔ نمبر حاصل کیتا عادل ددرا نے، ویری گڈ، بہت بڑھیا۔ اسے مہینے دی 12 تاریخ برموقع ڈومنیاں والی کبڈی دا شو میچ، اور اسے مہینے دی 17 تاریخ برموقع شادیوال، اسے مہینے دی 22 تاریخ برموقع چک گل، اور اسے مہینے دی 26 تاریخ بامقام منڈ ددرا۔ دوسرے سائیڈ تے شہری جٹ، بلر دی سرزمین، نمبر حاصل کیتا اس منڈے نے۔ استاد فضل احمد فیصلہ کے نمبر سے شہری جٹ دا، ویری گڈ۔ بھائی موزم وڑائچ صاحب، بہت شکریہ۔ علی وڑائچ دا مان تران منڈا، بہت اچھے، ویری گڈ۔ اور کبڈی پائے گا گل بدین خان۔ ٹکر ہو گئی مہر گجر تھانے دار دے نال۔ استاد ارشاد گمٹی والے دا مان تران منڈا اس ویلے مہر گجر تھانے دار۔ شاباش، ویری گڈ۔ چھوٹی عمر چ وڈا کم منڈا کر کے، کوئی تاڑی مار دیو یار۔ کیا بات ہے، زندہ باد۔ انشاءاللہ کبڈی دے شوقین حضرات توجہ فرماؤ۔ اتلے مہینے دی 10 تاریخ۔ پچھے آ جاؤ بھاجی۔ ہیلو۔ ضلع گجرات۔ انشاءاللہ بہت تگڑا کبڈی دا میچ، 4-4 انشاءاللہ فیصل آباد دو اوپن پلیئر تگڑے انشاءاللہ۔ زیر انتظام بھائی موزم وڑائچ صاحب آف شاہین چوک، ضلع گجرات۔ اتلے مہینے 10 تاریخ برموقع میانہ ڈیرہ، شاہین چوک، ضلع گجرات۔ کبڈی فیر پا گیا شیری جٹ ایس بلر دی سرزمین، ضلع گجرات۔ اگے چار جاپھی مارنی مہر جبران وڑائچ۔ ٹکر ہو گئی محمد ادرا دے نال۔ محمد ادرا صاحب، محنتاں ضروری نیں۔ کبڈی فیر پا گیا گل بدین خان، ٹکر ہو گئی شوکت سپا دے نال۔ استاد کہندے امان اللہ بٹ، ہال آف یونان۔ یار سپا والے واسطے وی تاڑی بندی اے، تاڑی مار دیو، واہ جی واہ۔ اکرام سپا والا، ویری گڈ۔ بہت شکریہ بھائی آفاق گجر صاحب، اج دے ٹورنامنٹ دے بانی، اوہناں دے استاد محترم خان نعیم خان پٹھان آف پنجاب۔ پچھے ہو جاؤ یار، ہیلو۔ پرے کڈھ۔ کیا بات ہے یار، میں نہیں مار واسطے وی زوردار تاڑیاں۔ استاد کہندے استاد احمد مہر آفیسر پنجاب پولیس اور ساڈا چھوٹا ویر احمد مہر بگووال، توجہ کرنی منڈا صرف مانی میں۔ یار تاڑی بنی ہے، کوئی تاڑی مار دیو مانی مہر واسطے، واہ جی واہ۔ چھوٹی عمر چ ماشاءاللہ تگڑا سٹاپ کیتا سی مانی مہر نے، ویری گڈ۔ کیا بات ہے۔ احمد مہر صاحب طرفوں بگووال والے 1000 روپیہ مانی مہر واسطے حوصلہ افزائی۔ چلو خیر، گھر دے پیسے گھر ہی رہنے۔ دوسری سائیڈ تے عادل ددرا۔ فہد گل دے نال ٹکریا ایس ویلے۔ فہد گل نمبر لے گیا سی عادل ددرا۔ استاد نوید پوائنٹ والا ساؤتھ افریقہ، عادل ددرا۔ او بھائی شہباز۔ بھائی داؤد اعجاز صاحب، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ علی۔ شاباش، نمبر حاصل کیتا صاحب اپنے والے۔ کبڈی پائے گا حسنین بجلی۔ اوہ سپا والا لا کے پا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اکرام سپا والا، حسنین بجلی تے اکرام سپا والا۔ اوئے ہوئے، باہروں باہر نہیں بھائی، پچھوں تے جانا ہے۔ نمبر ہو گیا سی شوکت سپا والے دا، ویری گڈ۔ بھائی آفاق گجر صاحب، انتہائی شکریہ، سو بڑی مہربانی۔ بھائی پچھے آ جاؤ۔ ہیلو۔ چڑھدی جوانی۔ دوسری سائیڈ تے مانی مہر وی کمال کری جاندا ایس ویلے۔ مکووال دی سرزمین، ہائے او مانی مہر ہائے۔ شہری جٹ تے مانی مہر۔ شاباش بلر والے، شاباش۔ پوائنٹ حاصل کیتا شہری جٹ بلر، ویری گڈ، بہت اچھے۔ شاباش سونیا۔ شاباش شہری بچہ، پائی آ کوڈی تے کوڈی آ۔ بہت شکریہ بھائی ارسلان سندھو صاحب آف شبی چال، بھائی زبیر سندھو صاحب اور پیر طلحہ شاہ صاحب، بھائی معظم وڑائچ صاحب، بہت شکریہ، مہربانی۔ کبڈی فیر پائے گا گل بدین خان۔ گل بدین خان، عیسیٰ خان پٹھان صاحب توجہ۔ چوہدری محمد آصف گجر صاحب، بہت شکریہ، خوش آمدید آکھنے آں۔ بھائی آفاق گجر صاحب دے والد محترم، ماشاءاللہ۔ کبڈی فیر پائے گا احمد امرے والا۔ اگے جبران وڑائچ، محمد ددرا۔ کبڈی پائے گا فیر ایس ویلے عادل ددرا۔ ہیلو۔ شاباش، شاباش، شہری کوڈی تیری ہے۔ 8-14 دا مقابلہ۔ لو جی، اکرام سپا والا، عادل ددرا تے اکرام سپا والا، سپا والا، سپا والا، سپا والا، سپا والا۔ اک واری تاڑی مار دے اکرام سپا والے واسطے۔ اک شوکت سپا والا تے اوہدی کاپی اکرام سپا والا۔ شاباش، شاباش، روڈا کوڈی ہے۔ کرو، گل ایداں ہی ہے۔ شاباش سونیا، تیرا تے تیرا ہن جپھا۔ چاچا جی محمد آصف گجر صاحب، بہت شکریہ، مہربانی، خوش آمدید آکھنے آں۔ بھائی آفاق گجر ساڈا ویر، اوہناں دے والد محترم، کیا بات ہے۔ شاباش، شاباش بلر والے، شاباش۔ پا دے۔ فالتو صاحبان مہربانی کرو، بہہ جاؤ، پچھے ہٹ جاؤ۔ روہڑیا، گل متین نے نسنیاں کوڈیاں۔ کبڈی فیر پائے گا گل متین خان۔ اکرام سپاں والا۔ ہائے او سپاں والا۔ ہائے او سپاں والا۔ جیہڑا بندہ ہن وی تاڑی نہ مارے، فیر کوڈی ویکھن نہیں آیا، تاڑی مار دے اکرام سپاں والے واسطے۔ استاد امان اللہ بٹ the مان تان منڈا ہار آف یونان۔ نہیں، ٹائم مک گیا کہ۔ ہائے او سپاں والے، کمال کری۔ کبڈی فیر پائے گا رحمان گھوڑا، رحمان گھوڑا، محمد ادرا دے نال ٹکر اس ویلے۔ رحمان گھوڑا، ہن بہت اوکھی گل اے۔ استاد نوید دا چنڈیا شاگرد منڈا اس ویلے، محمد ادرا، مانڈ ادرا، ضلع گجرات۔ اس ویلے تگڑا سٹاپ کیتا منڈے نے۔ رحمان گھوڑا، سید عبید اللہ شاہ صاحب دا ماشاءاللہ شاگرد اے۔ او زور کیوں لانا، نمبر برابر نیں۔ نمبر آپس وچ اس ویلے۔ بہت شکریہ چاچے محمد آصف۔ استاد جی۔ اپنی آمد تے اچھے ٹورنامنٹ توں خوش ہو کے میرے واسطے 500 روپے دا انعام آیا، بہت شکریہ۔ سو بڑی مہربانی۔ آصف ممبر صاحب نوں خوش آمدید آکھنا، بہت شکریہ۔ اور ساڈے بھائی داؤد اعجاز صاحب، اوہناں نے میرے واسطے 500 روپے دا انعام آیا، بہت شکریہ۔ دوسرے سائیڈ تے کمال کر گیا عمیر گجر، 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 گجر۔ استاد اکشام جی توجہ، عمیر گجر، ہائے، ہائے، ہائے۔ لیکن دوسرے سائیڈ تے عادل ادرا، عادل ادرا۔ یار تاڑی نہ مارو فیر کریسی اے، زوردار تاڑیاں، واہ جی واہ۔ کیا بات ہے، زندہ باد عمیر گجر صاحب، ویری گڈ۔ پانی دا گھٹ لیا جی۔ پچھے پچھے ہو گیا جی۔ کبڈی فیر پائے گا احمد امرے والا۔ افراسیاب میلو صاحب، تہاڈا وی بہت شکریہ، مہربانی۔ آرام نال، آرام نال بیس۔ احمد امرے والا۔ اگے مانے مہر وی پورا فریش اے اس ویلے۔ دھیان نال۔ چل آ جا، آ جا، آ جا، آ جا۔ شاباش، ویری گڈ۔ کیا بات ہے جی، شاباش، احمد امرے والا، ویری گڈ۔ استاد جی، ایہہ اک منٹ پچھاں کراؤ نا۔ آہ دوویں سائیڈاں پچھاں کراؤ اک واری۔ بچے اتے کھڑے نیں۔ بھائیاں نوں خدا دا واسطہ اے، پچھے ہٹ کے بہہ جاؤ۔ ترلے توں اگے گل کوئی نہیں، مہربانی کرو پچھے ہٹ جاؤ۔ او پچھے آ جا یار، تھوڑا جیہا۔ استاد جی، تھلے بہہ جاؤ۔ بہت شکریہ بھائی آفاق گجر صاحب دے والد محترم چاچو محمد آصف گجر صاحب، 3 منٹ۔ اپنی آمد، اپنے پتر دے اچھے ٹورنامنٹ توں خوش ہو کے میرے واسطے 1000 روپے دا انعام آیا، بہت شکریہ چاچو آصف گجر صاحب، بہت شکریہ۔ جپھے تے فہد گل اس ویلے۔ ہائے، ہائے، ہائے۔ چاچو اشرف گل صاحب دا لخت جگر، ماشاءاللہ۔ تاڑی مار دیو فہد گل واسطے وی، زوردار تاڑیاں، واہ جی واہ۔ دو بھائیاں دی جوڑی اے، فہد گل اور سعد گل۔ کبڈی فیر پائے گا علی حسنین اس ویلے، کھوجیاں والی سرزمین۔ 10-21 دا مقابلہ سی کھیڈ میدان دے وچ۔ شاباش علی حسنین، ویری گڈ۔ چاچو جی محمد آصف گجر صاحب، آفاق گجر دے والد محترم، اپنی آمد واسطے 1000 روپے دا انعام آیا، بہت شکریہ۔ کبڈی فیر پائے گا عادل ددرا، استاد نا استاد نوید مانڈ، ہال آف ساؤتھ افریقہ۔ کیا بات ہے بھائی عادل ددرا صاحب، ہال آف سپین۔ 26 تاریخ نوں انشاءاللہ مانڈ ددرا صاحب دی تگڑا کبڈی دا میچ۔ ساجد گوندل کبڈی کلب اور مانڈ ددرا کبڈی کلب۔ شاباش، ویری گڈ۔ چوہدری اکرم دیندر صاحب، بہت شکریہ۔ بھائی شیبی گجر صاحب، ہال آف دبئی، بھائی زین گجر عرف منشی صاحب، بہت شکریہ۔ چوہدری عثمان دیندر صاحب، بہت شکریہ۔ بھائی عقیل احمد صاحب، بہت شکریہ۔ بھائی عبداللہ گجر صاحب، بہت شکریہ۔ سادھو آ گیا کوڈی چ۔ ٹھیک کراؤ۔ ساڈے بھائی داؤد اعجاز صاحب ساڈے کول تشریف فرما، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ چاچے محمد آصف گجر صاحب، افراسیاب میلو صاحب، بہت شکریہ۔ مہر عمران صاحب، بہت شکریہ۔ بھائی آفاق گجر، جنے مہمان تشریف لیا، ساریاں نوں فرداً فرداً خوش آمدید آکھدے آں۔ آیو بجلی۔ نمبر ہو گیا اس ویلے حسنین بجلی۔ رشید صاحب، ویری گڈ۔ ہاف ہو گیا۔ چوہدری محمد اکرم رانا صاحب، تہاڈا بہت شکریہ، مہربانی۔ 5 منٹ دا ہو جانا، 5 منٹ دا استاد جی کرا لیو۔ چوہدری محمد اکبر صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ اور آل نبی اولاد سید صغیر شاہ صاحب، بہت شکریہ۔ حاجی بٹ صاحب، تہاڈا بہت شکریہ، سو بڑی مہربانی۔ کبڈی گراؤنڈ امن تے تمام نوں اسیں خوش آمدید آکھدے ہاں۔ بہت مہربانی۔ لو جی، 22 پوائنٹ نیں گجر کبڈی کلب سیکر والی، استاد ارشاد آف گھگتی، اور مقابلے واسطے 12 پوائنٹ نیں استاد احمد ناصر آفیسر پنجاب علی صاحب پوجا۔ 10 پوائنٹ دی لیڈ ہے ایس ویلے گجر کبڈی کلب سیکر والی تے۔ اک واری دوواں ٹیماں واسطے زوردار تاڑیاں۔ چوہدری سعد ڈیرے والا، بہت شکریہ، مہربانی۔ کبڈی گراؤنڈ امن تے جناب نوں خوش آمدید آکھدے۔ شاہ جی۔ ہاں سر، ممبر صاحب۔ میں کتھے کھلونا ہے، ویکھو نا۔ میرے واسطے 1000 روپے دا انعام ہے جناب دی محبتاں دا، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ اور سید صغیر شاہ صاحب، بہت شکریہ، میرے واسطے 500 روپے دا انعام ہے جناب دی محبتاں دا، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ گلو دی بار ہے، گلو دی۔ میں جانا۔ سعد گل، ہائے شاباش۔ پوائنٹ حاصل کیتا سعد گل۔ Very good. استاد احمد ناصر صاحب، اک بندہ بھیجو، مہربانی۔ دوسری سائیڈ توں مہر گجر تھانیدار۔ آصف ممبر صاحب، تہاڈا بہت شکریہ، سو بڑی مہربانی۔ سید صغیر شاہ صاحب آف آدوال، بہت شکریہ، بڑی مہربانی۔ تسی کھڑے رہو۔ یار، تورے آ جاؤ، تسی اگے آ جاؤ۔ پچھے ہو جاؤ یار۔ کبڈی پوائنٹ دا زین ٹوپا۔ زین ٹوپا ایس کھیڈ میدان دے وچ گجر کبڈی کلب طرفوں۔ اگے چار سٹاپر اسد مانی مہر، جبران وڑائچ۔ شاباش زین ٹوپا صاحب، ویری گڈ۔ کبڈی فیر پائے گا گل بدین خان۔ گل بدین خان دی کبڈی ایس کھیڈ میدان دے وچ۔ شاباش گل بدین خان، ویری گڈ۔ کبڈی فیر پائے گا علی حیدر۔ بہت شکریہ بھائی آفاق گجر صاحب اور اوہناں دے والد محترم یاسر گجر صاحب، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ ہائے او وڑائچ ہائے، جبران وڑائچ، جواد وڑائچ صاحب توجہ کرنی ہے ایتھے۔ جبران وڑائچ، پنڈ کھوجیاں والی، ڈسٹرکٹ گجرات، یاراں دا یار ایتھے جبران وڑائچ۔ شاباش، ویری گڈ۔ کیا بات ہے، عیسیٰ خان صاحب، 1000 روپیہ۔ تھوڑی دیر توں بعد ساڈے مہمان تشریف لیا رہے نیں۔ سارے دی فالتو زبان مہربانی کرو، ساڈے چھوٹے ویر ہو، کرسی تے کھڑا کر دیو۔ جیہڑا ایتھے بیٹھا رہے، اوہنوں کوئی نام دوانا من نہ آکھیا جائے۔ شاباش عبدالرحمن جی، بہت اچھے، ویری گڈ۔ مانی مہر تے پیکج اوپن، اگر جپھا کردے ہو تو بھائی امن مہر میرے کول تشریف فرما، ہر جپھے دے 1000 روپیہ۔ کبڈی فیر پائے گا گل بدین خان۔ عیسیٰ خان جی توجہ۔ گل بدین خان ایس ویلے میدان دے وچ۔ حسنین بجلی صاحب خوش آمدید آکھنے، بہت شکریہ، مہربانی۔ ہائے اوئے اکرام سپاں والا، استاد دا ناں استاد ایمان اللہ بٹ، ہال آف یونان۔ اکرام سپاں والا، ویری گڈ۔ کبڈی فیر پائے گا زین ٹوپا۔ چاچو جی محمد آصف گجر صاحب، بہت شکریہ۔ آفاق گجر دے والد محترم، ساڈے آصف ممبر صاحب، سید صغیر شاہ صاحب، بہت شکریہ۔ بھائی داؤد اعجاز صاحب، بہت شکریہ، سو بڑی مہربانی۔ اشرف سیال نیلو صاحب، بہت شکریہ۔ نمبر 9، زین تحفہ، ویری گڈ۔ کیا بات ہے بھائی آفاق گجر صاحب، اوہناں دے استاد محترم خان نعیم خان پٹھان آف کنجا۔ اللہ تعالیٰ جناب دا حامی و ناصر۔ فہد گل ایس ویلے ملک اشرف صاحب دا لخت جگر ہال آف کوے۔ ہائے او گل ہائے۔ شاباش، بہت اچھے۔ بھائی علی حسنین صاحب، بہت شکریہ، سو بڑی مہربانی آف کنجا۔ شاباش سعد گل، کمال کری جانا دوویں بھائی ایسے، فہد گل اور سعد گل۔ چاچا جی محمد اشرف دولت صاحب سیال گل اور چاچا جی محمد اشرف صاحب ہال آف کوے۔ کبڈی پائے گا حسنین بجلی، اگیوں مہر گجر تھانیدار، فہد گل۔ استاد موجود نیں۔ نمبر ہو گیا حسنین بجلی دا، ویری گڈ، بہت اچھے۔ آیو رانا ماکو ماشاءاللہ آف کمالیا۔ مانی مہر جپھا کرو تے 1000 روپیہ امن مہر دی طرفوں انشاءاللہ۔ آیا مہر ہائے۔ اک واری تاڑی مار دیو مانی مہر واسطے، واہ جی واہ۔ ککو والی سرزمین ماشاءاللہ، ویری گڈ۔ او لڑنا نہیں، خدا دا واسطہ ہے۔ او مہر گجر کجھ نہ آکھیں، او کجھ نہ آکھیں، کجھ نہ آکھیں۔ مانی مہر صاحب تشریف لیاؤ جی۔ استاد شام تے برود رکھے۔ آؤ جی مانی مہر صاحب تشریف لیاؤ۔ مانی مہر صاحب اپنا انعام وصول کرو۔ چلو گھر دے پیسے گھر ہی رہن، تاں میں چلو۔ چاچو محمد آصف گجر صاحب دی طرفوں کھلاڑی واسطے بھرپور حوصلہ افزائی۔ اللہ اکبر۔ کیا بات ہے، عیسیٰ خان پٹھان صاحب، کیا بات ہے۔ نعیم خان کو نہیں دیتے۔ او جپھا نہ آوے، خیر ہے، پچھوں قینچی نہ ماریا کرو۔ کوئی نہیں خیر۔ کبڈی فیر پائے گا علی حسنین ایس ویلے کھوجیاں والی سرزمین۔ لو جی، آخری کبڈی، اس میچ نوں ون کیتا اور فائنل واسطے کوالیفائی کیتا گجر کبڈی کلب سیکر والے۔ شاباش، ویری گڈ۔ چاچا محمد آصف گجر صاحب، بہت شکریہ، آپ کا بڑی مہربانی۔ عرفان گجر دے والد محترم، بہت شکریہ۔ چلو جی، کوئی گل نہیں، استاد امن مہر صاحب ہار جیت واسطے مالک نیں اور فائنل واسطے کوالیفائی کیتا جی گجر کبڈی کلب سیکر والی۔ دوسری سائیڈ توں فائنل واسطے کمیٹی ٹیم آدھووال کبڈی کلب۔ ہیلو۔ ویکھو ہاں، زوم کر کے کتھے لے آندا۔ رابطہ کرو، مہربانی۔ اوہدے کول نا، سارے دوست احباب تشریف رکھو، فائنل مقابلہ۔ پرو سو، 40 سو۔